الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم آمنت باللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ و سلام علیک یا رسول اللہ مل کے وعلا آلک و اصحابک یا حبیب اللہ صلاۃ و سلام علیک پڑھو پڑھو میں نے آواز آوے ذرا ذوق دا اظہار کرو صلاۃ و سلام حضرات مکرم قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں اے ماہ مبارک حضرت غوث اعظم رحمت اللہ علیہ نال نسبت رکھن والا مہینہ ہے ربیع الثانی شریف انہوں سی کہنے ہیں اور اس مہینے دے اندر حضرت غوث اعظم رحمت اللہ علیہ آپ دا ذکر نہ کریے تذکرہ نہ کریے تے اس شاکان مصطفیٰ نو چین ہی نہیں آندا اور میں انشاءاللہ سیرت غوث الاعظم رحمت اللہ علیہ انشاءاللہ آپ دا کردار تو آڑے سامنے رکھنا ہے بچپن تو لے کے او تحصیل علم دا کردار او بچپن دا کردار او زہد اور ورا اللہ کریم نے قرآن مجید فرقان حمید اندر فرمایا اہدنا الصراط المستقیم اے دعا ہے مولا سانو سدھی راہ وکھا مستقیم سدھا رستہ صراط الذین انعمت علیہم انہاں لوکاں دا رستہ جنہاں تے تو انعام کیتا ہے پھر لا ریب کتاب منبع نور و ہدایت کتاب سچی تے سچی کتاب نے انہوں ایکسپلین کیتا بھئی انعام یافتہ لوگ کون نے جنہاں دے کردار ورگا اسی اپنا کردار کرنا ہے جنہاں دی سیرت ورگی اسی اپنی سیرت کرنی ہے بھئی اسی انہاں دے مننا لیاں تے ساڑھے وچوں انہاں دے کردار دی چلک نظر آنی چاہی دی ہے ساڑھے وچوں انہاں دی سیرت دا عکس نظر آنا چاہی دا ہے وہ کون نے فرمایا الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ دا قرآن کہندا ہے نبیاں دا گروہ ہے جنہ تے میں انعام کیتا ہے اے انبیاء دا گروہ ہے اے صدیقین دا گروہ ہے اے شہداء دا گروہ ہے اے صالحین جڑے بندے نیکوکار ہوندے نے نا انہاں دا گروہ ہے جنہ تے میں انعام کر چھڈیا ہے جنہ تے میں فضل کر چھڈیا ہے جنہ تے میں کرم کر چھڈیا ہے اچھا جدو انعام یافتہ لوگاں لئی اسی نماز وچ کھلو کے دعا کرنے ہیں کہ مولا اسی اس رستے تے چلنا ہے جنہ تے تو انعام کیتا ہے اسی
نماز اندر بھئی الحمد شریف پڑھنے ہیں نا اسی یہ ہوئی دعا منگنے ہیں نا نماز تو بعد میں اگر الحمد شریف دعا دے طور تے منگی جائے تے دا مطلب ہے یہ کہ اسی انہاں لوکاں دے رستے تے چلنا چاہنے ہیں انہاں دے کردار تے عمل کرنا چاہنے ہیں انہاں دی سیرت تے عمل کرنا چاہنے ہیں انہاں نو اپنے واسطے رول ماڈل بنانا چاہنے ہیں انہاں نیکاں لوکاں نو انہاں شخصیات نو انہاں نو اپنے واسطے انج کہہ لو کہ انہاں دا جڑا اسوہ حسن ہے اسی او دے تے عمل کرنا چاہنے ہیں پریکٹس کرنا چاہنے ہیں کہ جنج تے او نے اسی اس رنگ وچ رنگے جائیے تے آؤ پھر کیوں نہ ہوئے اس حسنی سید دی گل کر لئیے حسینی سید دی گل کر لئیے جڑا سید بھی ہے جڑا عالم بھی ہے تے جڑا ولیاں دا شہنشاہ بھی ہے جڑا سید بھی ہے جڑا حسنی ہے حسینی ہے عالم بھی ہے ولیاں دا بادشاہ بھی ہے ابو صالح آپ دے ابا جان کہندے نے بھی جس رات اے میرا بیٹا غوث العظم دنیا تے میلاد دا ویلا ہویا تولد دا ویلا ہویا ولادت دا ویلا ہویا تے کہندے نے مینوں تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا دیدار ہو گیا آہا اچھی آنکھو سبحان اللہ میں کہ خالق کائنات سونیا کیڑے نیک بندے نے اللہ فرماندا الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء خالق کائنات فرماندا نبیاں دا گروہ صدیقین دا گروہ اے شہیداں دا گروہ اے صالحین دا گروہ جنہ واسطے تو دعا منگنا ہے میں انہاں دے رستے تے چلنا ہے صالحین دی کیٹاگری کیڑی کیڑی ہے داتا علی حجویری ایسے کیٹاگری اندر نے غوث العظم ایسے گروپ اندر نے تہجد گزار ایسے کیٹاگری اندر نے اشراق پڑھنے والے چاشت پڑھنے والے اوابین پڑھنے والے با جماعت نماز پڑھنے والے زہد والے ورا والے ہر ویلے اللہ اللہ کرنے والے تے میرے مصطفیٰ دی شریعت عمل کرنے والے انو صالحین دا گروہ آکھیا جاندا ہے صالحین دا گروہ آکھیا جاندا ہے میں کہ مولا انہاں صالحین وچوں حضرت غوث العظم دا جدوں سی ذکر کرنے ہاں ابا جان حضرت ابو صالح کہندے نے اکھ لگی ہے مدینے دا چن آ گیا رات آ گئی میلاد غوث العظم دی رات آ گئی ولادت غوث العظم دی رات آ گئی محبوب سبحانی دے آن دی رات آ گئی قطب ربانی دے آن دی شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی آمد دا ویلا کہندے نے آنکھ لگی ہے مدینے دا چند آ گیا ہے امام الانبیاء آ گئے نے میرے مصطفیٰ دے سجے کھپے میرے نبی دے صحابہ دا گروہ بھی موجود ہے نبی دے صحابہ بھی موجود نے میرے نبی دے ولی میرے نبی دی امت دے ولی بھی موجود نے اللہ دے سجن سارے موجود نے نبی دے اصحاب بھی موجود نے اصحاب پیمبر بھی موجود نے میں عشق دا رنگ دے دیاں محبت دا چشمہ لا کے ویکھیا جدو میرے مصطفیٰ کریم نے حضرت ابو صالح تیرے تے میرے غوث اعظم اللہ دے ولی دے ابا جانو اپنے دیدار تو مشرف کروایا تے کلا میرا مصطفیٰ نہیں آئے بلکہ سجے کھبے ابو بکر عمر نو لے کے آئے صحابہ نال نے جدو صحابہ نال نے ابو بکر تے ہر ویلے نبی دے نال رہن والے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تے ہر ویلے میرے مصطفیٰ دے نال رہن والے عثمان و علی تے ہر ویلے میرے نبی دے نال رہن والے بلال حبشی تے ہر ویلے میرے مصطفیٰ دے نال رہن والے اے میرے مصطفیٰ آئے آکے مبارک بات دیندے نے کہندے نے ابو صالح تینو مبارک ہوئے اج دی رات اللہ نے جڑا تینو پتر دیتا ہے وہ میرا بھی پتر ہے تے نالے میرا محبوب بن کے آ رہا ہے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں
سنا ہے آپ صدقے یا رسول اللہ یا حبیب اللہ سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ جھوم جھوم کے پڑھو میرے گھر میں پوچھ دیو اسی کیڑے غوث دیاں 11ویں مناؤن والے ہیں آکھیا کرو اسی ہر کسے نو غوث غوث نہیں کردے اسی اس غوث دی 11ویں مناؤن والے ہیں جدا میلاد ہوے تے میرے مدینے دا چن آ کے مبارک بادیاں دیندا سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں سنا ہے آپ میں نال مل کے پڑھو ذوق پیدا ہو جائے تاکہ خطاب شروع کریے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں سنا ہے ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ پڑھو یار میرے گھر میں دعا منگنا جڑا جڑا میرے نال مل کے پڑھے اللہ کرے راتی گھر جاوے آنکھ لگے میرے مصطفیٰ دا دیدار ہو جائے میرے گھر میں بھی ہو جائے یا رسول اللہ پڑھن ویلے کنجوسی نہ کریا کرو اے بخل نہ کریا کرو نبی دے ذکر اندر کنجوسی چنگی نہیں لگ دی رل کے پڑھیا کرو ذوق نال پڑھیا کرو سجے کھبے ویکھ کے پڑھیا کرو جشن دا سما بن کے پڑھیا کرو نبی دے نوکر بن کے نوکری دیا کرو میرے گھر میں بھی ہو جائے رسول اللہ میرے گھر میں بھی ہو جائے چراغاں صدقے جاواں امام الانبیاء آ گئے مدینے دے چن آ گئے آگے مبارک دیتی فرمایا ابو صالح اے تینوں مبارک ہوئے جڑا تیرے گھر بیٹا ہویا ہے وہ میرا بھی بیٹا ہے تے نالے میرا محبوب ہے میں او دے نال محبت کرنا ماں اگر گل جملے میرے تو پوری طرح تہاڈے تک کنوے نہیں کر پائے تے سات چک والو سن لو ساری دنیا دا محبوب میرا مصطفیٰ ہے ساری دنیا دا محبوب میرا مصطفیٰ ہے شرق والیاں دا محبوب میرا نبی ہے غرب والیاں دا محبوب میرا نبی ہے شمال والیاں دا محبوب میرا نبی ہے جنوب والیاں دا محبوب میرا نبی ہے میں جبریل نو پوچھیا جبریل کہتا ہے میرا محبوب ہی نبی ہے میکائیل دا محبوب نبی ہے اسرافیل دا محبوب نبی ہے میں تیروں لمبا چکر لوا کے محبوب دا معنی سمجھا کے تیرے تو سبحان اللہ خواما گل ایتھے ہی روک کے طرح پتہ لگ جائے کیڑے غوث دے منن والے ہو سارا جگ کہندا ہے مصطفیٰ میرا محبوب ہے میں کیا عالم جمادات دا محبوب ہے عالم نباتات دا محبوب ہے عالم نورانیت دا محبوب ہے عالم بشریت دا محبوب ہے لفظاں دیاں گنجلاں وچ نہ پھسیا رہی کوئی ایک جہان تھوڑی ہے انسانہ دا جہان ہے جنہ
کائنات دا جہان ہے، نوریاں دا جہان ہے، برزخ دا جہان ہے، آخرت دا جہان ہے، ارواح دا جہان ہے، بشریت دا جہان ہے، نورانیت دا جہان ہے، درختاں دا وکھرا جہان ہے، نباتات دا وکھرا جہان ہے، پتھراں دا جمادات دا وکھرا جہان ہے۔ انہاں سارے جہاناں نو پوچھیا تہاڈا محبوب کون ہے؟ سارے کہندے نے ساڈا محبوب مصطفیٰ ہے۔ میں کہا مولا تیرا یار کون ہے؟ اللہ فرماندا میں خود ساری کائنات نو بنا کے اعلان پیا کرنا وا میرا یار بھی مصطفیٰ ہے، یہ جانے کائنات بھی ہے، شان کائنات بھی ہے، تے میرا محبوب بھی ہے، یہ دے واسطے سارے جگ نو بنائے۔ میں کیا کملی والے سارا جگ تیرے نال پیار کردا ہے۔ اللہ کہندا ہے میرا بھی محبوب ہے۔ اللہ دا نبی کہندا ہے سن لو جدوں میرا عبدالقادر دنیا تے آیا ہے، چونکہ میری نسل وچوں میں، چونکہ میرے نسل وچوں میں، میرے خاندان وچوں میں، اے سن لو لوگو عبدالقادر آئے، میرا پتر بھی ہے، میرا محبوب بن کے آئے۔ نبی آ گئے، امام الانبیاء آ گئے، مدینے دے تاجدار آ گئے، آ کے مبارکباد دیتی۔ دوجی گل سن یار، جس رات میلاد غوث العظم ہویا، اس رات جنیاں ولادتاں ہوئیاں، اونا ولادتاں وچوں کوئی بچی پیدا نہیں ہوئی، جننے پیدا ہوئے بچے پیدا ہوئے۔ جدو میرے مصطفیٰ دا میلاد ہویا، اس پورے سال بھی بچے پیدا ہوئے۔ علماء سیرت کہندے اس واسطے رب چاہندا سی کہ لوگی چونکہ منڈیاں نو ویکھ کے خوش ہو جاندے نے، رب چاہیا یار دے میلاد دے جشن اندر منڈے ونڈا، او تے پورے سال ونڈے، چونکہ اے بھی حسنی سید حسینی سید، حسنی سید آ گیا، حسینی سید آ گیا، میرے نبی دی نسل وچوں آ گیا، میرے نبی دے خاندان وچوں آ گیا، تے ولی نبی دی نبوت دا مظہر ہو کے آندا ہے۔ ولی نبی دی نبوت دا مظہر بن کے آندا ہے۔ نبی دی شان ویکھنی ہوے ولی وچوں جھلک آندی ہے۔ اینے جملیاں نو یاد رکھیں، ہن نبی ہوے جڑا آیا پورا سال بچیاں دا یار میلاد ہویا، بچے ہی پیدا ہوئے، رب چاہیا مصطفیٰ دا میلاد ہوے تے منڈے ونڈ دتے جان۔ جدوں شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اوے جس رات نو آئے صدقے جاواں کسے دے گھر بیٹی نہیں بس پتر ہی آئے نے، اللہ نے اپنے یار دے میلاد دا جشن منایا۔ آکھو گے کنیاں ولادتاں ہوئیاں؟ 1100 ولادتاں ہوئیاں جیلان دے اندر، 11 شہر دے اندر 1100 ولادتاں ہوئیاں، تے جننے پیدا ہوئے بچے ہوئے۔ بس ایتھوں تک نہیں، علماء سیرت کہندے نے کہ جننے پیدا ہوئے بچے پیدا ہوئے تے جیڑے پھر بچے اس رات پیدا ہوئے میرے غوث تے میلاد دی برکت نال سارے اللہ دے ولی پیدا ہوئے، جننے پیدا ہوئے سارے ولی کر دیتے۔ ہائے ہائے ہائے، جاؤ پھر جیڑی بھی ویکھے گی میرے غوث نو مرید نہیں بن گئے انہوں پتا ہوئے میں غوث پیا بیٹا دا لیول اتے تھلے کر دو نا، میرا ٹیمپو خراب ہو جاتا۔ میں غوث پیا سرکار منگتی تیری میں، بالخصوص ماسٹر گین نو اپ لیول یا لو لیول اچانک نہ کرے کرو۔ میں غوث پیا سرکار منگتی تیریاں، جنہ جنہ ماما نو اس رات میرے غوث دے صدقے نال پتر ملے ہونگے تے سارے ولی بن گئے ہونگے۔ جملے چھوٹے نہیں، وقت چونکہ تھوڑا ہے، میں چچے تلے نپے تلے جملیاں نال اپنے خطاب نو مختصر مگر جامع انداز اندر اگے لے کے جا رہا ہوں۔ اگے تینوں سیرت غوث العظم وال لے کے آنا ہے۔ میں غوث پیا سرکار منگتی، سارے مل کے بڑھو، میں غوث پیا سرکار منگتی
سجے کھبے ویکھنا بند کر کے شرم دے تاثرات انہاں نو ہٹا کے غوث پاک دی سیرت پڑھنی رل کے غوث پاک دے نوکر بن کے میرے مصطفیٰ دے عاشق بن کے نبی دے ثنا خان بن کے تے چلو میرے نال رل کے غوث پاک دی منقبت پڑھ لیے میں غوث پیا سرکار منگتی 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 تیری میرا کر دیں بیڑا پار منگتی تیری میرا کر دیں بیڑا پار منگتی تیری میرا کر دیں بیڑا پار اچھا دو گلاں ہو گئیاں بھی جننے بچے پیدا ہوئے اس میلاد دی برکت اللہ دے ولی ہوئے تیسری گل سنو بھی ایک رمضان شریف آیا تے حضرت غوث پاک نے پورے روزیاں دے وچ جدوں لوگ روزہ رکھ دے سی روزے دے ٹائم آپ دودھ نہیں سی پیندے شیر نہیں سی پیندے ماں دے قریب نہیں سی جاندے بھی گل بڑی مشہور ہو گئی اگلے سال بدلی بنی تے چاند نظر نہ آوے لوکی پریشان ہون کی کریے بھی دوربیناں دا دور نہیں سی چاند چڑھ گیا روزیاں دا کہ نہیں چڑھ گیا جدوں بڑے پریشان ہوئے انہاں آکھے ایڈے پریشان نہ ہو غوث پاک دی اماں کول ٹر جو جا کے پتہ لگ جائے گا اج روزیاں دا پہلا روزہ ہے وے کہ نہیں ہے چاند چڑھیا کہ نہیں چڑھیا اوتھے ٹر جاؤ جے دوربیناں نہیں ٹیکنالوجی نہیں تے روحانی ٹیکنالوجی والا تے آ گیا ہے نا بولو تے صحیح اوتھے جاؤ جا کے تانوں پتہ لگ جائے گا اے چند چڑھیا کہ نہیں چڑھیا حضرات مکرم غوث اعظم رحمت اللہ علیہ حضرت عبدالقادر جیلانی دی اماں جان دے کول جس ویلے آ کے پوچھ دے نے اماں جان کہندیاں نے اج سویر دا ویلا ہے میرے پتر نے میرا شیر نہیں پیتا انہاں آکھیا پتہ لگ گیا ہے جدوں تحقیق کیتی بعد وچ گل تصدیق والی ہو گئی کہ اج رمضان شریف دا پہلا روزہ ہے پکی گل ہو گئی بھی آج راتی جڑا چاند چڑھ گیا سی آج روزہ سی پہلا اسے واسطے غوث پاک نے ماں دے قریب جا کے روزے دے دورانی وچ شیر نہیں پیتا دودھ نہیں پیتا اس واسطے کہ لوکاں نوں دسنا سی اے جڑا ہے مادرزاد ولی آیا بچپن تو ہی اپنا کردار لوکاں کے رکھن آیا تسی ایڈے قد بت لے کے روزیاں وچ روزے نہیں رکھدے نکا جا نیانا ہے سجداں دا اے دنیا تے آیا ہی صبح تو شام تک روزے دی تبلیغ واسطے ایڈے قد بت لے کے تسی روزہ نہیں رکھ دے اے نکا جا بچہ سیداں دا اے روزہ پیا رکھدا ہے رمضان دے روزے پیا رکھدا ہے اینو سحری دے فیض و برکات دا پتہ ہے اینو افطاری دے فیض و برکات دا پتہ ہے اے آ کے لوکاں نو درس دینا ہے لوکاں نو ہدایت کرنا ہے لوکاں نو آ کے مصطفیٰ دی شریعت دا پرچار کرنا ہے جدوں ایتھوں تک گل مک گئی صدقے جاواں حضرت غوث اعظم رحمت اللہ علیہ حضرت عبدالقادر جیلانی تھوڑے جے جدوں بچپن دے عالم اندر آ گئے تے قرآن پاک حفظ کرنا شروع کر دیتا ہن قرآن پاک حفظ ہو گیا ماں ہوے پڑھی لکھی تے لوگو ماں سب تو پہلی تربیت گاہ ہوندی ہے بچے واسطے حضرت غوث اعظم نو آپ نے ادارے اندر داخل کروایا قرآن حفظ ہو گیا ابتدائی کتاباں دی تربیت حاصل کر لئی کسے دانشور رکھے ہیں انہیں آکھیا مرد دی تعلیم مرد تک رہندی ہے عورت دی تعلیم پوری نسل تک جاندی ہے پوری جنریشن تک جاندی ہے پڑھیاں لکھیاں عورتاں دیندار عورتاں زہد والیاں عورتاں ورا والیاں عورتاں نکاح واسطے انتخاب کریا کرو وہ جدو بچے دی ماں بنے گی نا تو بچہ گودی وچ ہوے گا قرآن دی تلاوت کریا کرے گی وہ نبی دی نعت پڑھیا کرے گی وہ دیندار ہوے گی نا زہد والی ہوے گی ورا والی ہوے گی وہ جدو روزہ رکھے گی نا تے بچہ ماں وال ویکھ کے وہ بھی روزے دار ہوے گا ماں نماز پڑھے گی وہ بھی نماز پڑھے گا تے ماں سی زہد والی ورا والی بچپن تو ہی بچے تے فوکس کیتا اور اپنے او صاف جملہ بچے وچ ڈیویلپ کیتے او دے وچ منتقل کیتے اور بچہ پھر ایسے او صاف دا مالک ہویا ایسے او صاف دا مالک ہویا حضرت غوث اعظم قرآن دے حافظ بھی ہو گئے بچپن وچ کتاباں جملہ دینی ابتدائی کتاباں جدو انہاں دی تعلیم حاصل کر لئی تے اماں کے ہاتھ جوڑ کے آکھیا اماں جی مینوں اجازت دیو میں ذرا ایتھوں ایران وچوں بغداد جانا چاہنا جیلان تو بغداد جانا چاہنا جتھے جاواں تے مصطفیٰ دی شریعت دے ٹکڑے حاصل کر سکاں
صدقے جاواں امام الانبیاء مدینے دے تاجدار دے خاندان دا شہزادہ اے سیدزادہ حسنی بھی ہے حسینی بھی ہے حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ جدو اماں دی بارگاہ دے اندر کہندے نے اماں جی مینوں اجازت دیو لیکن تھوڑا جا پھر پیچھے ہی رکھاں تینوں گل سمجھاواں کون غوث اعظم سیرت تیرے سامنے رکھاں کردار تیرے سامنے رکھاں کسے پوچھیا 10 سال دی عمر غوث پاک دی ہو گئی کسے پوچھیا غوث پاک سونیا میں تینوں پوچھنا چاہنا کہ تانوں کدوں پتہ لگیا ہے کہ میں اللہ دا ولی ہاں اللہ میرے نال پیار کردا ہے میں اللہ نال پیار کرنا وا تینوں کدوں پتہ لگیا سونیا تانوں کیویں پتہ لگیا کہ میں اللہ دا ولی ہاں اللہ میرے نال پیار کردا ہے اللہ میرے نال محبت کردا ہے اللہ تہاڈے نال محبت کردا ہے تسی اللہ نال پیار کردے ہو غوث پاک رحمت اللہ علیہ فرماندے نے میری عمر 10 سال ہے میں جدوں مدرسے جایا کرنا اج ساڈے بچے ہون اسی پہلے مسجد وچ قاری صاحب کول نہیں پہلا اے بی سی پڑھاونے آ کہ اینوں انگلش تے کم از کم آوے انگلش پڑھانا گناہ نہیں انٹرنیشنل لینگویج اے دے تو بغیر گزارا نہیں لوگوں ایجوکیشن ضروری ہے یونیورسٹی دی ضروری ہے کالج دی ضروری ہے پر کیا ہی اچھا ہوے جے پہلے مدینے دے چن والی زبان سکھا دیتی جائے قرآن پڑھانا سکھا دیتا جائے پڑھنا سکھا دیتا جائے نبی دی شریعت دی تعلیم دیتی جائے اماں زہد والی پتر نو ادارے وچ بھیجیا مدرسے وچ شعبہ حفظ جدو بچہ ٹر گیا کون جنوں اسی 11ویں والا پیر کہنے ہو حضرت عبدالقادر جیلانی آپ نو پوچھیا کدوں پتہ لگیا اللہ دے ولیو کہندے میں چھوٹا جاواں مدرسے جانا وا میں ویکھنا وا میرے سجے کھبے فرشتے ٹرے پھردے ہوندے نے میرے اگے پیچھے فرشتے ترے پھر دینے لوگاں نو کہندے نے رستہ خالی کر دیو جگہ خالی توجہ کرے آجے ایک نکتہ دین لگا جگہ خالی کر دیو عبدالقادر آ رہے ہیں جگہ خالی کر دیو عبدالقادر آ رہے ہیں جگہ خالی کر دیو عبدالقادر آ رہے ہیں جدو فرشتے سجے کھپے لوگاں نو آواز دین دینے غوث پاک کہندے نے میں جدو مدرسے جانا وا مدرسے دے بچیاں نو فرشتے جا کے پکار کے کہندے نے اوے جگہ دے دیو عبدالقادر آ گیا ہے جگہ دے دیو عبدالقادر آ گئے میں ان تو اگے سوال رکھنا عبدالقادر نام دے تے بندے بڑے ٹرے پھر دے ہونگے اے کوئی وکھرا ہے عبدالقادر جڑا آیا ہے تے فرشتے سجے کھبے لوکاں نو کہندے نے جگہ دے دیو اوے اٹھ کے جگہ دے دیو اوے رستہ چھڑ دیو اے دے واسطے جگہ وسیع کر دیو عبدالقادر آ رہا ہے اس واسطے کہ فرشتے لوکاں نو تربیت پہ کردے ہیں جدوں کتے محفل سجی ہووے اللہ دا ولی آ جائے کتے مجمع لگائے ہوئے اچانک کوئی عالم آ جائے ایک مجمع لگائے ہوئے اچانک حسنی حسینی سید آ جائے تین گلاں تیرے سامنے رکھن لگا اوے مجمع لگائے ولی آ گیا مجمع لگائے قرآن دا حافظ آ گیا مجمع لگائے کوئی سید آ گیا مجمع لگائے اللہ دا ولی آ گیا اٹھ کے جگہ دیو استقبال کرو اس لئی کہ اے نوریاں دا طریقہ ہے ملائکہ دا سلیقہ ہے فرشتیاں دا طریقہ ہے غوث پاک دی 11ویں آلے ہو سبق کی نہیں ملیا مسئلہ کی ملیا بھئی جے بیٹھے ہوئے اچانک سید آ جائے تو اٹھ کے جگہ بھی دینی ہے استقبال بھی کرنا ہے دوجا مسئلہ کی سمجھ آیا کہ اللہ دا ولی آ جائے ولی کنوں کہندے بڑیاں نمازاں پڑھدا ہوئے تہجد گزار ہوئے حقوق اللہ حقوق العباد تے عمل کرنے والا جیدی شخصیت ویکھیاں مصطفیٰ دی شریعت سامنے آ جائے وہ چودھریاں نو نواباں نو وڈیریاں نو مالو دولت تے سلامیاں کرنے والے تہجد گزار آ جائے جیدہ سیر تو پیرا تے مصطفیٰ دا لبادہ ہوئے اٹھے نبی ورگا بیٹھے نبی ورگا سویں نبی ورگا چلے نبی ورگا کردار نبی ورگا رفتار نبی ورگی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تے او دے وچوں مصطفیٰ دی جھلک نظر آوے مجمع سجے وچ اللہ دا ولی آئے قرآن دا قاری آئے قرآن دا حافظ آوے یا نبی دے خاندان دا سید آئے او تیرا طریقہ فرشتیاں والا ہوئے اٹھ کے کھڑا ہو جا جگ نو پتہ لگ جائے جب تے رب دے نبی دا یار آ گیا مسئلہ سمجھے چاہ گیا بھئی بولو صحیح مسئلہ سمجھے چاہ گیا
ہن جتھے بیٹھا ہوئے کوئی علماء آ جان خطبہ آ جان قرآن دا حافظ آ جائے قرآن دا قاری آ جائے تیرا طریقہ فرشتیاں والا ہوئے اٹھ کے کھڑا ہو جایا کر لوکاں نو پتہ لگ جائے محمد عربی دا غلام آ گیا ہے اسی اونا نو منن والے ہوں جڑے نبی دے نوکر ہوں میں تینوں کانسیپٹ کلیئر کرن لگا ایم پی اے آندے لوگ استقبال کر دے ایم این اے آندے لوگ استقبال کر دے وزیر آندے لوگ استقبال کر دے لوگوں سن لو جڑا بندے دا امام ہوندا ہے بندے دا بیٹھن والا استاد ہوندا ہے یا بندے دا اپنا باپ ہوندا ہے وہ اپنے منہوں نہ دسے جی میرے 5-7 پتر بیٹھے نے میں انہاں دا ابا جی ہاں انہوں دسنا نہ پوے میرے 30 سٹوڈنٹ بیٹھے نے میں انہاں دا استاد ہاں میں انہوں کیمسٹری پڑھانا میں انہوں بایولوجی پڑھانا میں انہوں یار فلاں سبجیکٹ پڑھانا دسنا نہ پوے اے شاگرد نے میں انہوں دا استاد ہوں دسنا نہ پوے اے میری اولاد میں انہوں دا باپ ہوں دسنا نہ پوے میرے مقتدی نے میں انہوں دا امام ہوں دسنا نہ پوے اے مرید بیٹھے نے میں انہوں دا شیخ ہوں اے میرے دستے بیت نے نانا یار تیرا انداز دس دے وے تیرا استقبال کرنا دس دے وے تیری عزت و تکریم دس دے وے تیرا لب و لہجہ دس دے وے او نہ اگے مؤدب طریقے نال کھڑا ہونا دس دے وے تیرا طریقہ تک کئی لوکاں نو پتہ لگ جائے انہاں دا استاد آ رہا ہے امام آ رہا ہے آکھو گے کیویں اس واسطے حدیث پاک چاہندا نا بھی پیو دے اگے نہیں ٹرنا پیچھے پیچھے ٹرنا ہے لوکاں نو پتہ لگے باپ کیڑا پتر کیڑا ہے باپ دے بیٹھن تو پہلے بیٹھو نہ کھلون تو پہلے کھلو نا باپ نو لوکاں طرح نہ لے کے نہ پکارو گل سمجھے چاہیے بندے دا انداز دسدا ہے اے ساڈا پیر آ گیا ساڈا خطیب آ گیا فرشتے نے حضرت غوث اعظم دے سجے کھبے گل یاد ہے میں اصلاح معاشرہ تے گفتگو کر رہا ہوں غوث پاک دیاں 11ویں دیاں دیگاں لاؤن والے ہو غوث پاک دا عکس تیرے وچوں نظر آوے غوث اعظم دا کمال تیرے وچوں نظر آوے غوث اعظم دی سیرت تیرے وچوں نظر آوے کلیاں دیگاں نہیں پکاونیاں تیرے اندر مصطفیٰ کریم دے نوکراں دا جمال نظر آوے غوث پاک کہندے نے فرشتے نے میرے سجے کھبے کہندے نے جگہ دے دیو سید آ گیا جگہ دے دیو عالم آ گئے جگہ دے دیو اے لوگو فلاں اللہ دا ولی آ گئے غوث پاک رحمت اللہ ایک بندہ میں نے کہندا شاہ جی بڑی گل ہے غوث پاک دے نال فرشتیاں نو بٹھا چھڈیا جے ایڈی شان والا بنا چھڈیا جے کہ عبدالقادر جیلانی نال تے سجے کھبے فرشتے رہندے سی میں کہا 2 فرشتے ہر ویلے تیرے موڈیاں تے بھی رہندے نے او وکھری گل ہے تینوں نظر نہیں اوندے کہ کی مطلب میں کہا ایک اے فرشتہ بیٹھا ہے ایک اے فرشتہ بیٹھا 2 اے وی نے اے دے تو علاوہ تے اللہ دا کرم ہو جائے تے رحمت والے فرشتے بھی نال نال ہوندے نے رحمت والے فرشتے بھی اللہ دے نگہبان فرشتے بھی نال نے رحمت والے فرشتے بھی نال نے ہر ویلے تیری چوکیداری کردے نے انہاں نو کرامن کاتبین کہندے اکھے پھر بھی پوری طرح گل سمجھانا پتہ تے لگے میں کہ بی بی مریم سلام اللہ علیہا 13 سال دی عمر جبریل امین آ گئے انسانی شکل چ گئے کیویں آئے آخے فرشتے تے ہوندے نے سانو نظر تے نہیں نہ آوندے میں کہ غوث پاک نو نظر آوندے سی آخے کیویں نظر آوندے میں کہ اللہ دا قرآن پڑھ اے بی بی مریم دے کول جس ویلے جبریل آ گئے انسانی شکل چ گئے اللہ دا قرآن کہندا فتمثل لها بشرا سویا رکھو سبحان اللہ جبریل آ گیا انسانی شکل چا گیا انسانہ ورگا لبادہ پا کے آ گیا بی بی مریم پوچھیا کون ہے آکھیا میں تینوں بیٹا دینا آیا ہوں اللہ دے حکم نال آیا جبریل آیا ہوں جبریل نے دم کیتا پھوک ماری حضرت عیسیٰ پیغمبر جڑے نے اپنی اماں دے کول تشریف لے آئے اے جبریل اللہ دا ولی ہوئی ہے ہائے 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 گل دوجے پاسے پھر نکل گئی ضمن کر دیا اے جبریل نبی دا صحابی بھی ہے اللہ دا ولی بھی ہے قرآن دا قاری بھی ہے تو دا حافظ بھی ہے سدرہ دا خطیب بھی ہے اوے لوکی کہندے نے انہاں پیران دیاں پھوکاں وچ کی رکھے ہے میں کہا جبریل نے پھوک ماری ہے تے جبریل اپنی اماں کو تشریف لے آئے عیسیٰ پیغمبر جبریل دی پھوک آئی عیسیٰ پیغمبر اماں دی شکمیت ہر تشریف لے آئے
اے اللہ دے ولی دی پھونک دا کمال ہوندا ہے اگر نہیں ہو تے اللہ نے کیتا میں کہ اللہ نے کیتا جبریل نو نہیں سی نہ بھیجنا جبریل نو جا کے تو جا کے دس لیا حبلا کے غلامن زکیہ جبریل آکھیا میں رب والوں آیا بھیجا او دا آیا پھونک میں مارنی ہے پھونک دا اثر ہوئے گا دنیا تے نبی آ جائے گا بولو تو صحیح پھوک میری ہوئے گئی اللہ براہ راست کن فیکون جبریل دا اللہ محتاج نہیں پر خالق کے کائنات نے جبریل نو بھیجے جبریل آ کے دم کیتا اللہ دے ولی دی پھوک نال پیغمبر روح اللہ اپنی اماں دے کول آ گئے گل جڑی سمجھانا چاہنا بی بی مریم نے جبریل نو ویکھیا کہ نہیں ویکھیا جبریل فرشتہ فاتا مسال اللہ بشرن سویا میں آکھیا جے جبریل امین اوے بی بی مریم تک سکدی ہے تک سکدی ہے تک سکدی ہے تے پھر کی عذر میرا غوث اعظم اگے پیچھے پھر دے فرشتیاں نو تکدا ہوئے گا اگے پیچھے فرشتے میرا پیغمبر روح اللہ جبریل دی پھوک نال جدوں اماں دے کول آ گئے اماں کہندی ہے میں جبریل نو ویکھیا ادھر غوث پاک کہندے میں وی فرشتیاں نو تکنا وا اے جڑے فرشتے میرے سجے کھبے پہ پھردے نے صدقے جاواں حضرت غوث اعظم ہن جدوں مدرسے دے اندر پڑھدے نے اماں حضرت غوث اعظم دی تربیت پئی کردی ہے عمر 10 سال ہو گئی جس ویلے قرآن حفظ ہو گیا ساریاں ابتدائی کتاباں پڑھن تو بعد غوث پاک کہندے اماں جی میں جانا ہے بغداد تے امی دی عمر 60 سال کنے سال 60 سال جنہوں سی کہندے آخری عمر ہے جی بس ہون تے انہاں دی خدمت دا ویلا ہے ماں نے نہیں آکھیا آخری ویلا پتر تو جاویں گا پڑھ لے کے عالم بن کے آئیں گا اللہ جانے میں پچھوں حیات ہوا نہ ہوا 60 سال عمر ماں ہوئے تے انج دی تربیت ہوئے تے انج دی جدو پتر نے آکھیا جانا غوث پاک آکھیا جانا ہے جان لگیا یار دینار دیتے 40 دینار دیتے بغل دے تھچے سی کے آکھیا فرمایا پتر انج کرنا ہی جدوں جانا ہی جتھے جانا ہی سچ بولنا ہی جتھے جانا ہی ایک کوئی نصیحت کی تھی غوث پاک دی 11ویں دے ختم دے لانا والے ہو غوث پاک دے نعرے مارن والے ہو نعرہ غوثیہ دے انبار لان والے ہو میرے غوث پاک دی ختم دے اے دنیا تے جلوے بکھیرن والے ہو میرے غوث دی اماں نے آکھیا جتھے جانا ہی سچ بولنا ہی میں بڑا سوچدا رہیا گل کی ہے نہ کوئی اور تبلیغ کیتی کہ پتر نماز نہیں ہو چھڈنے پتر روزہ نہیں ہو چھڈنا اے کم کرنا اے نہیں کرنا ایک کوئی گل کیتی جدوں بولنا ہے سچ بولنا ہے اے لوگو اس واسطے ماں دی تربیت آیا سر ماں آکھیا ہے سچ بولنا ہے ماں بھی ولیہ سی ماں دی نگاہ پئی تکدی سی اے جدوں جائے گا رستے وچ 60 ڈاکواں دا حملہ ہونا ہے پتر نو سچ دی تلقین کیتی جگ نو پتہ لگ جائے اے جڑی ماں اپنے پتر نو سچ دی تبلیغ کر دی ہے او پتر دا کردار ایڈا بلند ہوندا ہے سیرت ایڈی بلند ہوندی ہے او قوم و ملت واسطے بچہ سرمایہ بن جاندا ہے بندے دا کردار سب تو پہلے ماں اونچا کر دی ہے سچ بولنا ہے ماں دی نگاہ ویکھدی سی یہ سچ نہیں سارے بیڑے پار کر دینے سچ بولنا ہے قافلہ چل پیا 40 دینار تھے بند دیتے اگے 60 ڈاکواں دا حملہ واقعہ نہیں بیان پیا کر رہو ہمدان دے قریب جا کے 60 ڈاکو آ گئے لٹنا شروع کر دیتا حضرت غوث اعظم رحمت اللہ علیہ دے کول جڑا آوے ڈاکو آ کے آکھے بھی تیرے کول پتر کوئی ہے آکھنا ہاں میرے کول ہے 40 دینار کتھے نے جدو لبن نہ مڑ جانا آخر ڈاکواں دے سردار نو جا کے آکھیا ایک کوئی بچہ رہ گیا کہندا ہے میرے کول 40 دینار نے تلاشی لئیے لبیا نہیں اپنے منہ آپ ہی دسدا ہے پوچھنے کچھ ہے ہی جھوٹ نہیں بولدا لعنت اللہ علی الکاذبین کیونکہ جڑے جھوٹے ہوندے نے انہاں تے اللہ دی لعنت ہوندی ہے اللہ دی لعنت ہوندی ہے میرے غوث نے سچ بول کے جگ نو دسیا ہے ولی وہی ہوتا ہے وہ جو صادق ہوتا ہے سچا ہوتا ہے جھوٹیاں نو اسی ولی نہیں بنتے جھوٹا جتھے ہوئے جتھے جھوٹ ہو تے ولایت نہیں آ سکتی گل سمجھو پہلا نقطہ ماں دی تربیت انسان دا کردار بلند کر دی ہے دوجا مسئلہ سمجھے چاہیا میرے غوث نے دسیا ولایت اوتھے ہوندی ہے جتھے سچ ہوندا ہے ولی وہی ہوندا جڑا صادق ہوئے کیونکہ میرے مصطفیٰ صادق بھی ہے تے امین بھی ہے بولو صادق بھی ہے
دوجا مسئلہ سمجھے چاہ گیا جتھے ولایت ہوئے گی اوتھے سچ ہوئے گا جتھے جھوٹ ہوئے گا اوتھے ولایت نہیں ہوئے گی ہن میں ایک سوال تیرے اگے رکھ کے اگلا نقطہ مکمل کراں میرے غوث یہ واقعہ تساں ہزار واری سنیا ہوئے گا میرے عشق دا چشمہ لا قدرہ تک غوث پاک کول ڈاکو آ رہے ہے بھئی کچھ ہاں ہے وے کتھے وے کوئی پتہ نہیں لگدا تلاشی پہ لیندے نے ڈاکو دے سردار نو جا کے آکھیا بابا جی اکو بچہ ہے نکا جا بچہ ہے انہوں پوچھنے کچھ ہے وے کہندا ہے وے پر لبیا سانو کوئی نہیں بولدا سچ کہندا ہے وے بچے نو لے کے آ جاؤ غوث پاک جو ٹر گئے پوچھیا پتر کچھ ہے یا کیا ہاں ہے نے 40 دینار نے کتنے نے بغل دے تھلے سیٹے نے جدو انہوں کھولیا وچوں پیسے پورے نکلے پوچھیا جے تو نہ دس دا سانو پتہ نہ لگ دا تو دسیا سانو سمجھ آئیے گل کیے بچہ کہندا میری ماں دی نصیحت ہے جدوں بولنا ہے سچ بولنا ہے جدوں بولنا ہے سچ بولنا ہے ایتھوں تک تے گل ہو گئی ہر جگہ تے سن دیو میں نویں گل تینوں اے پیش کرن لگا لوگوں سن لو اوتھے میرے غوث نے انہاں ڈاکواں نوں بٹھا کے تقریر کیتی ہائے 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 انہاں نوں تقریر کیتی انہاں نوں خطاب کیتا اللہ دا قرآن سنا کے انہاں نوں دسیا ہوئے گا وہ ڈاکے نہ ماریا کرو جنت دوزخ جزا و سزا سمجھائی انہاں نوں نبی دا فرمان سنایا 2 گھنٹے دا لیکچر دیتا اصلاح معاشرہ تے خطاب کیتا نہ قرآن سنایا نہ حدیث سنائی نہ انہاں نوں جزا و سزا دسی نہ جنت و دوزخ دسی نہ قبر تو ڈرایا نہ حشر تو ڈرایا نہ بہتا قرآن سنایا نہ نبی دا فرمان سنایا کیتا کیے انہاں ڈاکواں اگے میرے غوث نے اپنا کردار دکھایا اپنی سیرت دکھائی کردار ہوے تے نبی دے کردار ورگا کردار بلند ہوے تے تبلیغ نہیں کرنی پیندی 60 ڈاکواں پئی توبہ کر لیندے نے کردار ایسا بنا میرے غوث نے نہ قرآن سنایا نہ نبی دا فرمان سنایا غوث پاک دی 11ویں منن والے ہو 11ویں دے ختم دیوان والے ہو کردار ایسا کر لے میرے غوث ورگا سیرت ایسی کر لے میرے نبی ورگی تینوں اپنی زبانی نہ قرآن سنانا پوے نہ نبی دا فرمان سنانا پوے بس تیری سیرت ول تک کہیں اوے لوکی اپنی توبہ ول رجوع کر لین توبہ ول آ جان اللہ دی بارگاہ وچ توبہ کر لین ایسا کردار رکھیا غوث پاک نے 60 تے 60 ڈاکو آ کے جس ویلے غوث پاک دی بارگاہ وچ ہاتھ من کے کہندے نے سونیا تیرے ہاتھ تے بیعت کرنے آئے نالے توبہ کرنے آئے آج تو بعد اسی کسے بندے دا حق نہیں ماریا کر کسے بندے دا کلیاں تاجدہ نہیں لوکاں دے حق دا بھی خیال رکھنا ہے نا امام دا بھی حق ہے پیر دا بھی حق ہے مقتدی دا بھی حق ہے باپ دا بھی حق ہے بیٹے دا بھی حق ہے بہناں دا بھی حق ہے بھائیاں دا بھی حق ہے سجنا بیلیاں دا بھی حق ہے ایک ایک زاویے تے پورا خطاب بندا ہے لوگوں سن لو انہاں میرے غوث دے ہاتھ تے بیعت کیتی غوث پاک دا سچا تے پکا عاشق کوئی ہوے گا او جڑا کسے دا حق نہیں ماردا ہوے گا تے جیدا کردار میرے غوث جیسا ہو جیدہ کردار میرے غوث جیسا ہوئے گا جدی سیرت میرے غوث جیسی ہوئے گی صدقے جاواں غوث آدم رحمت اللہ علیہ حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ ان آخری نکتہ دے کے خطاب ختم کرنے لگا سیرت و کردار دی گل پیا کرنا حضرات مکرم میرے غوث پاک ایران تو بغداد گئے جیلان تو بغداد گئے تے گئے کادے واسطے علم حاصل کرنے واسطے دھیان میرے حال انہیں خوشبو سٹنی ہے کوئی گال نہیں ہے خیر ہے خوشبو آ جانی تو انہیں پتہ لگ جانا 400 گل مک گئی میری بس خطاب ختم ہو گیا 400 میل دا فاصلہ طے کر کے ایران تو بغداد گئے سجنا نو ملن رشتہ داراں نو ملن اوتھے کوئی بھین رہندی سی جنوں ملن گئے سی یا بھائی میرا طریقہ ہے سادہ جا سمجھاؤن والا اوتھے مدرسے وچ علم حاصل کرن گئے 60 سال دی ضعیفہ ماں نو اوتھے چھوڑ کے مصطفیٰ دی شریعت دا علم حاصل کرن گئے بولو مصطفیٰ دی شریعت دا
بدبختی ہے بد نصیبی ہے ساڈی بھئی او تے اینا 400 میل دا فاصلہ طے کر کے علم دین حاصل کرن گئے تے اسی جمعے والے دن صرف جماعت دے انتظار وچ ہوندے ہیں مجموعی طور تے تہاڈی گل نہیں پیا کردا ہر جگہ تے ہوئی حال ہے اسی اپنا طریقہ بنا لیا کہ اسی جمعے دی صرف نماز پڑھنی ہے نیت اسی جماعت دی رکھ کے آنے ہیں اور میرے نبی دی حدیث پاک پتہ کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں کوئی بچہ کوئی طالب علم کہہ لو علم دی طلب واسطے گھروں نکلدا ہے رستے وچ فرشتے پر بچھاندے نے مشکات شریف دی حدیث پاک ہے فرشتے پر بچھاندے نے 400 میل دا فاصلہ میرے غوث نے جڑا طے کیتا ماں 60 سال دی چھڈی مصطفیٰ دی شریعت سکھن واسطے لمبا سفر کر کے اتھے جا کے 8 سال اداریاں وچ مصطفیٰ دی شریعت دا سبق پڑھیا کتنی بد نصیبی ہے کتنی بدبختی ہے ہم جمعۃ المبارک کو صرف جماعت کے انتظار میں ہوتے ہیں اتلا سپیکر چلنا ہے تو پھر اسی آواز پہنی تو مسیح دوڑ کے چھال مار کے ورنا ادھر سلام پھریا دوڑ جانا ایسا پھر اسی آنے جماعت دی نیت رکھ کے ہم آتے ہیں جماعت کی نیت رکھ کے اگر علم دین کی پیاس ہو وہ پیاس بجھانے کے لیے بندہ خطیب کا خطاب سننے کے لیے وقت پہ آئے عالم کو سننے آئے اسلامک سکولر کو سننے آئے تو یار کیوں نہیں آتے ٹائم سے ہر مسجد خالی ہے ممبروں محراب پہ خطباء بیٹھے ہیں علماء بیٹھے ہیں جو بندہ آئے جماعت کی نیت سے آئے جمعۃ المبارک ہے وہ بھئی ہفتے تو بعد جدوں آنا ہے تے جے زور ہی پڑھنی سی وہ جمعہ رکھن دی کیڑی فائدہ سی جمعے دا فائدہ سی کوئی زور اثر تے اگے ہی ہوندی سی جمعہ ہفتے بعد رکھے ہی ایسے واسطے سی کہ تساں آنا ہے تے مصطفیٰ دی شریعت سکھنی ہے ہن جڑا بندہ آوے جماعت دی نیت رکھ کے او تے آیا 5 منٹ پہلے انہیں ویکھیا مولوی انہیں ویلے بند کرنا اسی جانا ہی قسم کھادی اسے ویلے ہر مسجد دی گل کرنا ساڈی سوسائٹی دا اے المیہ ہے انہیں آکھیا نہیں دین دا علم تے خیر سانو گھر کیبل تے مل جاندا اسی انٹرنیٹ تے سن لینے اوتھے جان دی لوڑ نہیں میرے مصطفیٰ نے فرمایا طالب علم جدو علم واسطے گھروں نکلے رستے وچ پر بچھاندے نے فرشتے آؤ جدو جمعے دا اجتماع ہوئے جماعت دی کلی نیت چھوڑ کے علم دین تربیت واسطے سکھن واسطے نالے آپ نکل نالے بچے نو نکل فضیلت اے ملے گی گھروں نکلے گا علم سکھن واسطے تیرے قدماں وچ فرشتے پر بچھا کے تینوں پروٹوکول دیندے ہون گے شرف ادو ملتا ہے پر ادو فرشتے بچھاندے ہیں جدو دین دے علم واسطے بندہ نکلدا ہے تے شریعت سکھن واسطے نکلدا ہے جمعے دے اجتماع دا فلسفہ کی ہے میرے غوث تو لے لے جدی ہر مہینے 11ویں دیوانہ ہے میرے غوث نے دسیا میں 400 میل دا فاصلہ طے کیتا مصطفیٰ دی شریعت سکھن واسطے تو گھروں نکل کے رضائی چھڈ کے مسیتے نہ آ سکے تینوں گھر وچ ٹیوٹر اویلیبل ہے تیری مسجد وچ خطیب ہے تو اوتھے دین نہ سکھ سکیا تو صرف نماز دے ہی رکھیا بھی جمعے دی جماعت پڑھنی ہے مولوی اگے ہی بول دے رہندے نے انہاں نو کی سننا ہے 400 میل دا فاصلہ طے کر کے صوفیاء دا کردار ہے وے صوفیاء دی سیرت ہے وے غوث اعظم دے نعرے لان والیا غوث دی جھلک تیرے جو نظر آوے گی تے غوث دا مرید سجے گا ارادت اینو کہندے نے مریدی اینو کہندے نے کہ تیرا چلنا غوث اعظم ورگا تیرا اٹھنا غوث اعظم ورگا تیرا بیٹھنا غوث اعظم ورگا میرے غوث نے علم دین سکھن واسطے 8 سال 60 سال دی اماں نو چھوڑ کے اجازت لے کے اوتھے جا کے دین دا علم سکھیا لوکاں لئی مشعل راہ سیرت غوث الاعظم کہ لوگو آؤ دین دی پیاس بجھاؤ علم دین سکھاؤ اپنے بچیاں نو بھی پڑھاؤ بچیاں نو بھی پڑھاؤ جدو تیرے بچیاں نو مصطفیٰ دی شریعت آ جائے گی غوث اعظم دی مریدی آپ ہی حاصل ہو جائے گی یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ